على سيد الرسل وخاتم الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. صدق الله مولانا العظيم. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما سبحانك لا علم لنا اللهم لا علم لنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. جنان اللہ نے جتنی آواز دیتی ہے اتنی بلند آواز میں درود شریف اور حضور دیدار کو انتہائی میں قابل عزت احترام معزز محترم سامعین حضرات، خطیب اسلام حضرت مولانا محمد عاصم شاہ صاحب دامت برکاتہ اللہ انہوں نے پیار بھرے حکم دے برادر عزیز شفیق مکرم جناب چودھری محمد عتیق لطیف صاحب انہوں نے پیار بھری خلوص دعوت میری خوش نصیبی ہے تواڈی اس جامعہ مسجد حسن و حسین پہلا جمعہ افتتاحی جمعہ اللہ نے یہ سعادت میرے کو عطا فرمائی. سب تو پہلے تو میں
ਸਾਧਨਾਂ ਦਿਲ ਦੀ ਨਾਮ ਅਰਦਾਸ ਗਹਿਰਾਈਆਂ ਚ ਮੁਬਾਰਕਬਾਦ ਪੇਸ਼ ਕਰਨਾ ਹੈ ਕਿ ਕੁਝ ਕੰਮ ਕਰੋ ਬਈ ਸਮਝ ਦੀ ਕੋਈ ਨਾ ਮੈਂ ਆਪਣੇ ਬਸੇ ਚ ਗੁਜ਼ਾਰ ਕੇ ਨੂੰ ਪਹਿਲ ਕੀਤੀ ਹੈ ਕਿ ਪਤਾਦਾਰ
ਦਾਤਾ ਕਰ ਰਿਹਾ ਇਸ ਦੇਹ ਕੀ ਸ਼ਾਮਿਲ ਹੋ ਰਿਹਾ ਹੁਣ ਤੁਸੀਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕਹੋ ਤਾਂ ਮੈਂ ਆਪਣੀ ਗੱਲ ਸ਼ੁਰੂ ਕਰਾਂ ਹਸੋ ਹੁਸੈਨ ਕਹਿੰਦੇ ਕਿ ਅਜ਼ੀਮ ਦੀ ਨਿਸਬਤ ਬੰਦੇ ਨੂੰ ਅਜ਼ੀਮ ਬਣਾ ਦੇ عظیم ہوئے مصطفیٰ جس کو عظیم کوئی نہیں جس کو زیادہ اللہ نے شانہ والا بڑھایا کوئی نہیں مصفل مدثر فلاں دا سہرا چرنا نو ہد کے محمد دا چہرہ حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا نسبت حضور کا مدینہ منور ہے نسبت حضور کا مسجد نبوی نسبت حضور کا مسجد نبوی کا منبر نسبت حضور کا مسجد نبوی کا مصلی شان والا نسبت حضور کا بدر کا میدان شان والا نسبت حضور کا احد کا میدان شان والا نسبت حضور کا والے دن بولنا گناہ نہیں سبحان اللہ چنگی گل تے سبحان اللہ کہی تے ثواب ہوندا ہے اور سبحان اللہ دے بغیر میری تقریر نہیں چلدی سبحان اللہ میں تہاڈوں تے پڑھنی بھی نہیں سبحان اللہ میں لگا رہا تے کچھ چپ کر کے سنو مینوں کی پتہ کیڑا بندہ سوتا ہے کیڑا جاگدا ہے سبحان اللہ کہن دا نیند نہیں ہوندی بندہ بیدار رہندا ہے تے ویسے بھی سبحان اللہ میرے رب دی تعریف ہے سانو رب اپنے گھر بلایا ہے ایتھے تے دی تعریف کرنی کرنی
اندازہ لاؤ سواری دی کتنی شان ہے، سوار دی کتنی شان ہوئے گی. نہیں اگر سارے سبحان اللہ سناؤ تو میں اگلا جملہ کہوں بھائی نبی کا صحابی جڑی سواری کا سوار ہو جائے وہ دا کتنا مقام ہے اور خود نبی نے جو کہ سوار ہو جائے وہ دا کتنا شان ہے اور جڑا نبی دے کندھیاں تے سوار ہو جائے اس دا کتنا شان ہے. تو گرامی قدر حسن و حسین علی فاطمہ زینب رقیہ ام کلثوم اے صرف نبی دے نال نہیں نبی دے وچو نے سارے عاشق بیٹھے ہو پرانے سارے سنن والے بیٹھے ہو نبی پاک دے جسم وچوں نکل والا پسینے دا ایک قطرہ ایک قطرہ وہ کتنی شان والا ہے کہ حضور نبی دے سرتن تے گلاب دا پھل گلاب دا پودا ہو گئے جنت دی خوشبو اتنی اعلیٰ نہیں جتنی میرے نبی پاک دے پسینے دی خوشبو اعلیٰ ہے. پسینے دا ایڈا شان ہے نبی دے خون دا کتنا شان ہے یہ زینب نبی دا خون ہے رقیہ نبی دا خون ہے ام کلثوم نبی دا خون ہے سہرا نبی دا خون ہے حسن نبی دا خون ہے حسین نبی دا خون ہے صحابہ نبی دے نال نے آل نبی دے وچوں نے یہ نال والیاں دا اتنا شان ہے کہ جڑے ہون وچوں انہاں دا کتنا شان ہوئے گا بھائی. اچھا بھائی میرے آڈر ہے نماز پڑھ جنت دے آں گا کامران بھائی کو آڈر روزانہ بھی جنت دیا گا عتیق صاحب کو اللہ کہتا ہے نیکی کرو جنت دیا گا ہر مسلمان نور رب نے کیا ہے نماز پڑھو جنت ملے روزہ رکھو جنت ملے زکات دیو جنت ملے حج کرو جنت ملے جہاد کرو جنت ملے مسجد بناؤ جنت ملے تلاوت کرو جنت ملے تہجد پڑھو جنت ملے صدقات اور خیرات کرو جنت ملے نبی کی سنت پہ عمل کرو جنت ملے یعنی کچھ کرو پھر ملے. پہلے کچھ کرو پھر ملے اے ہندی دے سناتے ہیں اجے نماز پڑھی نہیں جہد نام سے مسجد بنائیے بولو لو کہنے میں کون نام بدلو یا بولو جنہیں حسنین کا پیار ہو بولن نانے واسطے اے نبی دے بڑے اپنے سونے لگتے ہیں
اللہ نبی دے قدمیاں تے بٹھا دتے نبی صدیق دے قدمیاں تے سونا لگدا ہے اللہ نے صدیق دے قدمیاں تے بٹھا دتا پھر میں اے دی کہاں اے آل دا بوجھ نبی دے قدمیاں تے وا صدیق تیری عظمت تے تیری طاقت تو قربان جاواں آمنا دے لال دا بوجھ وی چک لیا ہے نال نبی دی آل دا بوجھ وی چک لیا ہے تو آمنا دے لال دا بوجھ وی چک لیا ہے تے نال نبی دی آل دا بوجھ وی چک لیا ہے پتہ چھپے بات اگے چلو اے قوم نے تو حسد کہتے ہیں حسین 6 سال نبی دے نال رہا حسن 7 سال نبی دے نال رہا 1 سال حسین نال حضرت حسن نے نبی نال زیادہ گزارے حضرت حسن پیدا ہوئے گڈی نبی دی تھی سبحان اللہ سبحان اللہ اذان نبی پڑھی حتیٰ تے نبی چکیا نام نبی نے رکھیا حضرت حسین نو جتنیاں فضیلت حاصل نے ساریاں حضرت حسن نو حاصل نے لیکن بعد فضیلت جڑیاں حضرت حسن نو حاصل ہیں پر حسین نو حاصل نہیں میں دلیل دے کے گل کراں گا حضرت حسن و حسین اگے جا کے سمجھ آئے گی کہ میں جڑا دعویٰ کیتا ہے تو دلیل دیاں گا آ گئی ہے چلی جائے دو بندے دنیا چاہمت نہیں ایک جڑا زندگی سے اعتبار کرے تو چاہ جڑا بجلی سے اعتبار نہ زندگی کا پتہ ہے کہڑے ویلے چلے جانی ہے نہ ہی بجلی کا پتہ ہے کہڑے ویلے چلے جانی ہے اس وقت بجلی آئے یا جائے اے آئے گی تے چلی جائے گی کوئی مسئلہ نہیں اگر زندگی ایمان دے نہ ہوئی تے مسئلے ہی مسئلے روایات دے اندر آندے کہ ایک دن میرے محبوب صلی اللہ علیہ وسلم آپ مسجد نبوی دے اندر موجود نے تے مسجد نبوی دے دارالخلافہ ممبر دے اُتے بیٹھے نے تے ایک کیڑا ممبر ہے جنو میرے نبی نے آپ اعلان فرمایا ما بین بیتی و ممبری روضۃ من ریاض الجنہ میرے آقا ممبر تے بیٹھے نے کیسا سما ہوئے گا کیسا منظر ہوئے گا کیسا نظارہ ہوئے گا آج میں حسن و حسین مسجد گمٹالہ دی سرزمین تے تیرے سامنے بیان کرا تے سارے دی توجہ میرے ول جنے سارے دی نگاہ میرے چہرے تے آج کوئی خطیب بیان کرے تے مجمع اپنے خطیب دی زیارت کرے کہ دے عطا اللہ شاہ بخاری بیان کرے تے لوکی بخاری دا دیدار کر دے سن کدی احمد علی لاہوری بیان پہ کر دے نے تے لوکی حضرت لاہوری دا دیدار کر دے نے اج وی کچھ بابے موجود نے جڑے کہندے نے اسی امیر شریعت دا بیان سنیا اسی جناب لاہوری دا بیان سنیا اسی عبداللہ درخواستی دا بیان سنیا اسی مفتی محمود دا بیان سنیا اسی غلام پیر دا بیان سنیا صدقے جام ابو بکر تو لے کے بلال تک جڑے کہندے نے تساں پیر دا بیان سنیا اسی بدرے منیر دا بیان سنیا ہے سامنے منبر تے آقا بیٹھے نے دسو لے کے بیٹھے نے اور مزمل دی چادر تیری دا لے
نبی دیاں بیبیاں
Thank you.
اشتركوا
ਚਾਰ ਵਾਰੀ ਪੜ੍ਹ ਲੈਂਦੇ ਕੀ
نبيان
اور حضرت امام حسن امام حسین کی سیرت کے دے نمازیوں اور جلن کی توفیق عطا فرمائے میں پھر مبارک بات پیش کراں گا بھائی عبدالحق لطیف صاحب کہ جنہاں نے اللہ دا سونا گھر بنایا دیکھو جی مسجد بھی ہے اذانا بھی ہو گیا جماعت بھی ہو رہی ہیں ہوندیا رہن گیا جمعے بھی ہوندے رہن گے بیان بھی ہوندے رہن گے نال مکتب دا سلسلہ بھی شروع ہے مدرسے بچے نو اپنے بھیجو تاکہ کل ہر بچہ پیدا ہون والا حضرت حسن دی سیرت بنا کے اٹھے حضرت حسین دی سیرت بنا کے اٹھے جڑا پڑھ کے جائے حضرت حسن دے نعرے مارے حسین دے نعرے مارے کیوں نہیں سارے جانتے ہو کہ سارے بچے ماشاء اللہ قرآن پاک پڑھ تعلیم پڑھ اما تجوید سادہ قرآن نہیں تجوید نال کٹ کا قرآن پڑھا دیا کرت نال ماشاء اللہ اپنے بچے صحیح طرف نال قرآن پاک پڑھاؤ میری خواہش ہے میں جاننا اس مسجد کی تعمیر و ترقی میں میرا زمانہ حصہ مل جائے تیر تھوڑا جیب جو کچھ نہ کچھ حصہ کی خیال ہے بھائی اور جو نے فرمایا جس مسجد بنائی اللہ اور جنت دے دو